بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بھائی مدنی بھائی میرے بھائی جناب لکس گلین یوٹیوب پر آفیشیل اس کو لائک بھی کرنا سبسکرائب بھی کرنا اس تو بعد جی سارے برامت تو اجازت لینے والے ماں دی شان ہے شیر ہے بسم اللہ کہ تو جو پہ کیتا تیری ذات کی خاطر کدی نیت بلانی ماں دی نہیں رہ چھالے ہتھاں تے مندے پچھتے تاویں عزت دکھانی ماں دی نہیں تو بھاویں خواب وچ مائے سدیا وقت آنکھوں بلانی ماں دی نہیں انہوں فخر جہان نہیں ککھ جاتا جائیں قدر پچھانی ماں دی نہیں مہربانی شکریہ مدنی برا جل جل کے مار معاشرے دی اجے بنیا فخر دنا کوئی نہیں تے ودا شکوے خون پر آئے تے دینا ہے تے خون نو خون دی چاہ کوئی نہیں تے حالات دے ماریاں بندیاں نو سر کجن دی دیندا جا کوئی نو تو تا اپنے ہی کرتا ہے بندیاں نو توبہ توبہ یاد خدا کوئی بہت مہربانی شکریہ شیر ایک دلہ پیار دے مذہب وچ جرم گنیندے ہی اگوں گل کرنی پرتی کے اسے وصف نو لوگ وفات دن جی جی کریے جنکی کے تے ہکے گل نو سوچ نہ شکوا کر رکھ فخر زبان نو سی کے ساوے لگن تے رخ بھی سٹ نہیں گدے سکے بطرہ نو گزری کے جی اے میرا شیر اسپیشل بھائی سلمان نظر بسم اللہ کہ ہے ہی بہتر نال غریباں دے گڈ سنگت دیاں چن بائی نہیں جی ہے ہی دل مجبور تا لج پالی رل کھادا ڈھول بھلائی نہیں تے اساں وسنا فقر شریکاں وچ ایک منت میری ٹھکرائی نہیں کیڑی جے بھوک تس تے غلطیاں سہ جامی ہو میرے بانڈے ڈھول چوائی نہیں بہت مہربانی شکریہ کیا کہنے بھائی سگلین مدنی برا لقمان والا شیر تے توجہ کہ تیرے وسدے وطن دی لو لئی آئی میرا کاکے احساس کی توئی نہیں بختان دے نشے دی مستی تو دل پکھیاں تے لگی ہوئی نہیں تے دے واسطہ فخر کا دردے ہوندے نے اے وی ذہن دے وچ سچی ہوئی نہیں او سردار جو آ کیڈی تک دی گل ہے ایک نوکر پڑھ سکے واہ واہ کیا کہنے بہت شکریہ دلا کیوں رونا اولاد میں ہوئی سنگی سنگت تو پھٹتے رہندے اے پیار مثال ایک دھاگے دی دھاگے چھک تو ٹوٹدے رہندے افسوس نہ کر اس دور دے وچ ڈاکو پیار دے لٹدے رہندے خالی فخر ملاں تے دوش ہوندے وچ گپر چھٹدے رہندے واہ کیا کہنے آخری شیر بسم اللہ جی بسم اللہ بھائی بالخصوص مدنی براد نظر بسم اللہ سے کہ شیر دیکھنا جی جی بسم اللہ ڈنگ رب تو آئے نہیں غربت دے دلہ توڑا تو گھبرائی نہیں واہ تے جامی ڈوب صدمات دی کام دے وچ کرے کہیں در اسڑ کے بائی نہیں واہ تے ڈنگ رب گزرے سی گزر ویسن ایک منت فخر ٹھکرائی نہیں مدنی برا کیڑی جی جی بسم اللہ جے مینوں خود داری دے عرش تو ڈھا کے میں تو غیر نو ہاتھ جڑوائی نہیں واہ واہ کیا کہنے